شالا ہجر نہ ہوون۔ ابرار مجال، مجال اے۔ ہک جھٹ سجݨاں توں نکھڑ کے جیوݨ، ازمایا اے 13واں سال اے۔ شالا خیر دا ابھرے تے خیر سݨیوے۔ شالا خیر دا ابھرے تے خیر سݨیوے، ایہا خیر منگیندی وتی۔ سک سوڑ ہجر دیاں جھکھڑاں وچ پورا سال تلیندی وتی۔ بھئی سانوں راہ تے بیٹھیاں دیگر ڈھل گئی، شودی جند ولسیندی وتی۔ اکھیں سڑن ابرار جے ویکھی ہووے کدے عید پڑھیندی۔ دعا، عید دا دوہڑا، دعا سائیں، دعا سائیں، دعا سائیں، دوسرا، اس توں اچھا دوہڑا دوسرا۔ بھائی ابرار نوں ایہہ رعایت ہے کہ اوہ مقرر نہ کرن، پڑھی چلن، زیادہ سݨساں۔ چلو بھائی، اس توں اچھا دوہڑا نہ ہووے تو میں ذمہ وار ہاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے جی۔ بھائی پدھ کوئی نہ، سجݨ بے تکیاں کر گئے۔ پدھ کوئی نہ، سجݨ بے تکیاں کر گئے۔ اس سال وی عید حرام ہو گئی۔ پورے سال دی کوشش ہر حسرت اللہ پاک دی سہوں ناکام۔ تے وڈے دینہہ رب دے ابرار نہ پچھ، چنگی عید دی رسم تمام ہو گئی۔ ادے مہندیاں لیندیاں دینہہ لہہ گئے، ادے روندیاں روندیاں شام ہو گئی۔ نہایت مہربانی، نہایت مہربانی جی۔ قبلہ منظور حسین سوختا دی حکم دی تعمیل ہے جی۔ دستور فراق دی دنیا دا ہے، رت پی کے جگر دی چس لیندا ہے۔ تے جیہڑی رنیاں پوری ہو نہیں سکدی، انسان نوں اتنی کس لیندا ہے۔ تے نویں کھاہی نوں ہوئی ابرار دا دل، او کر نبیاں نوں بے وس لیندا ہے۔ یوسف دا ہجر یعقوب جیہاں توں اکھیاں دا چانن کھس لیندا۔ لکھی دوہڑا جی، شوق جیہا۔ اچھا، ٹھیک ہے سرکار۔ اچھا، ٹھیک ہے جی۔ ونج غیر دی جو نوں وطن بنائے۔ او کجھ ویکھ جہان شریک اے۔ ادے کر نہیں خول حلالی اے، اکا مستقبل تاریک اے۔ آؤ وطناں اساں ایڈا پدھ کوئی نہیں، جے نیت جناب دی ٹھیک اے۔ اوراں ٹپدیاں سال ابرار نہ لگدا اے، وچوں ہک دریا دی لیک اے۔ مہربانی، مہربانی سرکار، مہربانی۔ دوہڑا جی۔ دلا کملا ہاؤں کر کملیاں چھڈیا ای۔ اج وقت پیار دے کتھے، متھے لگن دی جیہڑے سونہہ چا گئے، او سنگ سنگدار دے کتھے۔ مڑ ایڈی غربت وچ ایڈے نرم رویے، ساتھے سائیں سردار دے کتھے۔ او شہر وی ہوون، او سجن وی ہوون، ایڈے بخت ابرار دے کتھے۔ مہربانی، مہربانی، مہربانی جی، سنائی نا یار۔ سانوں غربت سیت دی چھاوݨی چوں جا جا تے پُݨدے ہاں وطنا۔ بھائی بھکھے سجن بنائے نی ملخ دے منہ چوں، توں کے تائیں سُݨدے ہاں وطنا۔ تے تیتھوں ٹٹنن جال محبتاں دے ابرار ہوراں اُݨدیاں وطنا اے۔ توں ہک دینہہ کاسا بھن چھڈنا اے، میں ببریاں چُݨدیاں وطنا اے۔ ٹھیک ہے جی۔ مہربانی۔ دل، دل ساہندا ساہندا سہہ گیا ہے۔ میں تیرے ہجر طویل دے سیک، مڑ بندیاں نوں بھوگنے پئے ویندن، دروں متھے دے لکھے ہوئے لیکھ۔ اور اللہ جھٹ اچ فرش توں عرش وکھایا ای۔ او شالا بھجی نہیں نویں نویں ٹیک اے، جو ایڈے وقت اچ ہی صرف سلام تہاڈا ابرار تے ساہ جئی نیک اے۔ جی نہیں یار، نہیں۔ بھائی ساری ساری زندگی تیریاں اودھراں دی۔ شب جدن ابرار تے آئی اے، توڑے روندیاں روندیاں پوہ پھٹ گئی اے، دھمی ہسدیاں شکل وکھائی اے۔ تے لوکو چاری کان انا دی اگ، گو دل توں ودھ بھڑکائی اے۔ پر لڑ پیاں جدن وی آن منایا ای، کدی رسن تے میں ڈھل آئی اے۔ ذرا نا، ذرا نا، ذرا نا، ذرا نا۔ ذرا نا، ہزار بار، ہزار بار۔ دوہڑا جی۔ بھائی دل کھس کے ٹکٹاں دور دیاں۔ دل کھس کے ٹکٹاں دور دیاں لئی وتنا ایں نڈر دلیرا۔ پردیس نوں زینت بخشن دی اجاں کتنی رہ گئی دیر آ۔ تے پچھاں ہٹ تنہائی دے عرش بریں تے، او چڑھ آیا ای سخت انھیرا۔ دے بخش ابرار نوں جند جیوی، او رس ونجن دی نئیں دے شیرا۔ دلا، دلا، چا ونج بھارے اودھراں دے۔ بھئی دلا، چا ونج بھارے اودھراں دے۔ تے تینوں تا زندگی ازمایا اے، سمجھایا اے، پتھر نوں پوج کے کی لینا ای، جینوں تا زندگی ازمایا اے۔ تے ہاں، دوہڑا بھل گیا سائیں، ہور دوہڑا سنو۔ کوئی ایسی گل نہیں، دوہڑے بھلدے رہندے نے باؤ، اسی کمپیوٹر تے نہیں، شاعر ہاں۔ تیرے شہر چوں بخت ڈھونڈیندا وتدا ای، تیرے شہر چوں، تیرے شہر چوں بخت ڈھونڈیندا وتدا ای، اس بشر نوں ڈھول سیانے، جینوں قدم قدم تے دیندے ہن مجروح جذبات مکان۔ تے جینوں توں بے وارث کر چھڈیا اے، اونوں اجن وی اتنا مان اے جو تسی لڑے ہوئے ملک توں۔